Miște da beauty parlor chana uri do da tugai do tugai kri di medical se MBBS to PhD do tugai di wafaq mein imported hukumat na manzoor to subah Khyber Pakhtunkhwa mein imported wazara na manzoor mo khaind lira mreri pas patale se doctora nahi beka doctora maujood hai bega sara da wahi nahi da de mod hospital khalda po dukshi pan de to da to kri wasta che yo class for der ki Sabove mode word trai vi da khai me vei zo pe dukran bande vert che mo mpa pu pe u class for ka to shuau mo mushar pe u class for ka to shuau is bog ke 330 crore ke budget ka hisab liya jaye billahi minash shaitanir rajim bismillahir rahmanir rahim kal se social media par mti bannu chairperson ke jo yani corruption aur jo kuch hospitalon ke sath chairperson BOG ne yani kiya hai is par mujhe afsos ke sath ye kehna padta hai ki hamari subai wazara subai hukumat iske is pe yani kyu chup hai jab pehle pehle ye aayi to isse jo pehle wale BOG thi usne ICU establish yani karne ke liye jo estimate banaya tha to MTI ke is par sirf 7 lakh rupaye yani kharch ho gaye baki iske jo मॉनिटर थे जो इलेक्ट्रिक बेड्स थे वो एनजीओ ने उसको मुफ्त यानी दे दिए लेकिन इस चेयरपर्सन ने उन जो एनजीओ ने मुफ्त दिए थे उनके भी बिल निकलवा दिए सेहत के साथ इसका कोई ताल्लुक नहीं है ये एक यानी ब्यूटी पार्लर है और ब्यूटी पार्लर का सेहत के महकमे के साथ कोई इसका एक्सपीरियंस नहीं है ये एक डॉक्टर के मुअज्जज पेशे के साथ ये एक ज्यादती है कि एक ब्यूटी पार्लर को उसका हेड बना दिया गया है सैकड़ों मुअज्जज डॉक्टर्स इस बात पे मजबूर हो गए हैं कि उन्होंने इज्तिमाई इस्तीफे यानी दे दिए हैं मैं अपने चेयरमैन पाकिस्तान तहरीक इंसाफ इमरान खान वज़ीर-ए-आला खैबर पख्तूनख्वा महमूद खान और जितने भी सूबाई अहलकारान है उससे ये मुतालबा करता हूँ कि इस BOG के 330 करोड़ के बजट का हिसाब लिया जाए 7 करोड़ रुपए MTI के हस्पतालों पर अद्वियात के बकायजात है लेकिन चेयरपर्सन BOG ने अपने लिए 1.5 करोड़ और 42 लाख के दो गाड़ियाँ यानी ली हुई है जो उनके ब्यूटी पार्लर यूनिवर्सिटी टाउन पेशावर में उसके ब्यूटी पार्लर के आगे और एक उसके यानी घर में बच्चों के लिए यानी कड़े है और कानून के लिहाज से MTI एक्ट के मुताबिक बोर्ड ऑफ यानी गवर्नर ये रजाकार होते हैं इनकी तनख्वाह भी नहीं थी इनको सिर्फ TAD और मीटिंग के यानी पैसे मिलते हैं ऑक्सीजन के सिलेंडर 28 लाख पे इससे पहले BOG ने कंट्रैक्ट किया था एक कंपनी के साथ और उस कंपनी ने 28 लाख में किया था कि इसकी मरम्मत भी उस कंपनी के यानी जिम्मे होगी लेकिन इसने 1.12 करोड़ पे वही टैंक लिया और वो भी 2 नंबर जिस पर टेक्निकल कमेटी का ये यानी ऑब्जर्वेशन है जिसके मेरे पास यानी सबूत भी मौजूद है कि ये नाकाबिल इस्तेमाल है लेकिन इसने फिर भी उसका टैंका अपने यानी शोहर को दे दिया और मोबलाइजेशन में एडवांस में 30 लाख रुपये भी उसको यानी दे दिए अपने रिश्तेदारों को MTI के अस्पतालों में यानी ठेके दे दिए अभी हाल ही में एक वार्ड के 3 दरवाजों का साइड रूख तब्दील यानी करने के लिए जो उसके भतीजी का सुसर है उसको 65 लाख का ठेका दिया है PTI के जितने भी जिले और सूबाई रहनुमा है इन सब से मेरा ये मुतालबा है इस प्रेस कॉन्फ्रेंस के थ्रू के बन्नू के सेहत बिल्कुल तबाह बर्बाद हो चुकी है इस ब्यूटी पार्लर की वजह से और 330 करोड़ का हिसाब लिया जाए एक बात और कि ये चेयरपर्सन यानी लगी हुई है और सिविल सर्वेंट को धड़ाधड़ DG हेल्थ को रिलीव यानी कर रहे हैं और जितनी भी तैनात या नौकरियां के इसने किए उसमें सब के सब में इस चेयरपर्सन ने पैसे लिए हैं कानून के लिहाज से ये मेरे पास 15/6/2017 फाइनेंस डिपार्टमेंट का लेटर है कि MTI सिविल सर्वेंट को रिलीव नहीं कर सकता आखिर में एक बात और कि हमने खान साहब के साथ साथ दिया है
ان کے جلسوں میں گئے ہیں ان کے جو بنی گالا کیمپ ہیں وہاں پر گئے ہیں اس کے آزادی مارچ میں بھی گئے ہیں اس کا جو اسلام آباد تھا وہاں پر گئے ہم خان صاحب کے ساتھ کڑے تھے کڑے ہیں اور یعنی کڑے رہیں گے لیکن وہ اس وجہ سے کہ وہ امپورٹڈ حکومت کو منظور نہیں کرتے وہ نامنظور ہے ہمیں بھی لیکن ہم خان صاحب سے صوبائی حکومت سے یہ مطالبہ کرتے ہیں کہ جب وفاق میں امپورٹڈ حکومت نامنظور تو صوبہ خیبر پختونخوا میں امپورٹڈ وزراء نامنظور ہشام یعنی ملا خان باہر سے آیا اس کو ایم پی اے یعنی بنایا اور اس کے بعد صحت اس نے صحت کے محکمہ صحت کو تباہ و برباد کر دیا تیمور جاگڑا اس سے پہلے مسلم لیگ میں تھا باہر چلا گیا وہاں سے آ گیا دوبارہ منتخب کر کے اس کو وزیر صحت اور خزانہ دے دی گیا تو ہمیں صوبے میں بھی امپورٹڈ وزراء نہیں چاہیے یہ پی ٹی آئی ورکردہ جو خان صاحب کے جان نثار ہے ان کا مطالبہ ہے میں ہاتھ جوڑتا ہوں خان صاحب سے بھی اور صوبائی حکومت سے بھی کہ وہ ہمیں ان امپورٹڈ وزراء سے بھی چھٹکارا اور امپورٹڈ بیوٹی پارلر سے بھی ہمیں چھٹکارا دے دیں دے ایک مشرون نے نادام مطالبہ کہوں خاص کر دا اسپتال متعلق چی میر دے نند اسپتال نا دس جوڑ شوی دی پرین میستا وی لوڑ وستا ووٹر نا گوشتو در پا در میر در سارا دانگی دلی پا خارے جلسے سے پا غنڈ نا زیوت میستا دی شوی اخپلا میں جو با پیسے در سارا لگاو لیے دی نند مو دے عوام دے پورا دا اسپتال نا جوڑ شوی ترائی دی زد دغه مشرون نا چی کی میر سمائی نمائی دا گون دی دا دی کامی نشترون دی ایم پی گون دی ڈاکچر منون دی یا دے مو میار دی یا مو تا آئندہ کانڈیڈیٹر راون دی ٹکٹ ہولڈر دی آدھے مو دے ضلع مشرون دی ولیا دے مو صوبے سے مشرون دی ایک نا میر دا مطالبہ کئی چاہیے میر دغ عوام تا اگور یہ میر لسٹ کی خدا پیسا میر اتا چاہیے دغ عوام تا اگور یہ لسٹ کی دغے تا اگور یہ چھے دغے سرا سلا گیا دی سیک پورو ڈے بندے مڑے جی سیک تے مو خوائیں دے لیا مڑے جی پاس پتا لے سے ڈاکٹرہ نہیں بے کا ڈاکٹرہ موجود آئی بے گے سرا دا وہی نہیں دا دے مو دا اسپتال خال دا پہ دکشی بندے تو دا قطو کری واسطا چھے یو کلاس فور دیر کی دے یو کلاس فور راسا خال کو واسطا اے مو سبوے مو دے ووٹ تنائی وی دا شائن میں وی زوے پہ دک رنگ بندے ویرتا چھے مو ایم پی اے پہ یو کلاس فور قطو شواؤ مو مشر پہ یو کلاس فور قطو شواؤ بے ما اسپتال لکھ پریتو ما اسپتال سے نہیں کریے خرچے دے مو پا اسپتال سے دوائی نوی مو پا اسپتال سے تڑا نہیں سبوے زو دکھے خلکے تسرانگ ویرسا دکھے نظم دا مطالبہ کھاؤں چھے میرس تے دا بیوٹی فارلر کھنا اولیے دو دا تنائی دو تنائی کری دی پہ میڈیکل سے ایم بی بی ایس تو پی ایش ڈی دو تنائی دی پتا دے ماں پاکستان سے موتا ایم بی بی ایس نے مین دے دو موتا ڈاکٹر نے مین دے دو موتا پتا دے ماں پتا سیخاتے اگرچے یو سانا ہی نمیلا ویدو چھے مو بیوٹی پارلر رو واسطا بیوٹی پارلر تا داشا ہی صرف ورسی چھے مخت خیر دے اگرچے خراس سرنگ بات علا کن اسپتال چھے خرام میرستان دو پچار اسپتال نظام میرستا پچار دا نن ڈاکٹران لگیا دی استے فیور کائی ویلے ویر کائی ڈاکٹر خاصیات تاو گورا وہ دے خاصیات تاو گورا ڈاکٹر پا دے پچے سی میر دے پل صبحی گورنا میر نادا مطالبہ دو سولہ دین میں تیرے کلے پا بانی گالا کھیم شے چھے کیم دو یا خان صاحب ملا ویڈے داٹ کا ویزو درکھاؤں چھے کیم دو چیف میریسٹر صاحب دار ملا ویڈے دوے داٹ کا درکھاؤں چھے میر دے غن بانی تونہ دا مطالبہ دو دا میر سوال در تکائی ایک لاکھ تیرہ ہزار ووٹ میں خان صاحب در کرا دا انشاءاللہ دا وے نیرا دکنا در کائی میر جیدر سرا ہوئے میر دائی وہاں مطالبہ دو درنا چھے میر بندے دا اسپتالے بندے دا بیوٹی پارلر مسالات کریے دو دا پیسا تاشائی دا پیسا تاشائی دے میر بانی عوام تر اپنا دے میر دے بانی دے پی ٹی آئی تر اپنا دا پیسا تاشائی چھے دا شائی دے میر نہ لرے کیے دا شائی میر نہ لرے کیے میر میں تباہ کرے میر میں پہ پیزے پہ مک بندے ندی پریشی ہے میر چاہتا اور کتھا ہی نشی میر دے پل گورنا میر خیلاب جا کے دا ہی نشی چھے میر گورنا میر تا وہ میر دے پل گورنا میر چھے دکھے خلکے خیلاب پریس خان پرس کائی میر دا مطالبہ بار بار دنہ کئی سارا دے پیسے چھے خدای تاو گوری ہے رسول تاو گوری ہے دے مو منیسٹر صاحب دے مو ایم پی اے صاحب دے مو دے ٹول بانی مشرون ہے دا پیسہ تا شاؤں چھے لش کی دکھے بانی خل کے بندے گزاو رہی ہے لش کی دکھے بانی غریب عوام میں بندے گزاو رہی ہے دکھے میر تے تبدیلی پر نام ووٹ روکڑا دا دکھے تبدیلی پر نام ووٹ روکڑا دا میر دا تبدیلی نو دا اتا رہو اس کے دا میں بارو منہ رہو اصل تریہ تا میں اتا رہو خدای وہ پیسہ تا گوری ہے سولے مشرون ہے تا میں چھے دکھے نا میں خلوص کی ہے تو سے وہ ڈیرہ مہربانی ڈیرہ شکریہ وی